بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ جاندار بیان سننا ہے انشاءاللہ حضرت مولانا نیاز مدنی صاحب کا۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، رہبرو رہنما حضرت مولانا نیاز احمد مدنی صاحب۔ الحمدللہ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا فلک والے کہر مرحبا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا جو تو کرداریو سب ہے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ ایدی نا ڈبنگ تھوڑی کٹاؤ بیس بند کر دیو سادہ آواز کھولو تھوڑی جی کو جو تو کرداریو سب ہے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ نہ کوئی شک تے شبہ تیرے فرمان وچ اللہ سونا کہے والضحیٰ سونیا سونی سونی تیری ہر ادا سونیا دور چل کے جو تیرے قریب آ گئے بن گئے جنتی جو خوش نصیب آ گئے بن گئے
جنتی جو خوش نصیب آ گئے جسم چھنی ہوئے چمڑیاں لتھ گئیاں من سزا والیاں بن خطا سونیا سبحان اللہ تہاڈی بھی منت بس ہو گئی ہے تے بس ویسے ساڈی بھی ہوئی پئی ہے بہرحال نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث زندہ باد پنجاب امام الانبیاء زندہ باد تکبیر ریاض مدنی صاحب زندہ باد پریشان نہ ہو مدنی صاحب بھی انشاءاللہ آن گے تے مدنی تو یار میرے نال بھی لگدا ہے تسی ایویں ٹینشن لئی بیٹھے آؤ ذرا توجہ فرماؤ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں جتھے تک میری آواز جا رہی ہے میری گفتگو نو سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات آج دی اس عظیم و شان فقید المثال سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر اللہ دی توفیق و رحمت دے نال پہلی مرتبہ میری حاضری ہے دعائے تسی جتنے احباب اپنے معاملات چھوڑ کے رات گئے تک اللہ دے قرآن نو نبی پاک دے فرمان نو سنن واسطے تشریف فرماؤ اللہ تواڈی تمام دی حاضری قبول فرما لے میرے محترم بھائی مولانا اسحاق بھٹی صاحب حافظہ اللہ دیگر احباب انہاں دے رفقا احباب جماعت جنہاں نے کانفرنس دے واسطے محنت کوشش کی تھی اللہ تمام دی محنتوں قبول فرما لے پہلے بھی بہت سارے خطابات سماعت فرما چکے ہو میرے بعد بھی انشاءاللہ سلسلہ جاری رہے گا محترم شیخ قاری شفیق الرحمان ربانی صاحب حافظہ اللہ تشریف فرما رہے مولانا سلیمان ربانی صاحب خطیب انقلاب تشریف لے آئے تے خطابات ہونے نے رات گئے تک توجہ فرماؤ میں اج دے اس ملاقات اندر جڑا تنو سبق سنانا چاہنا جڑا تنو درس دے کے جانا چاہنا بڑی انتہائی توجہ نال سماعت کر لو نبی پاک علیہ السلام دی سیرت دا جلسہ ہے تے میں سیرت دے حوالے نال ہی چند معروضات تواڈے سامنے رکھاں گا آپ دی سیرت دا ایک پہلو بیان کرنا چاہ رہا ایک الگ انداز نال ایک منفرد انداز نال نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک پہلو سن لو تسی جننے بندے بیٹھے ہو نا تواڈا ساریاں دا یہ دعویٰ ہے اور میرا بھی یہ دعویٰ ہے کہ سانو نبی پاک نال بڑا پیار ہے نا تو اللہ دے رسول نال پیار تے تسی سیانے بندے بیٹھے ہو تسی جان دے ہو کہ جی دے نال بندے نو پیار ہوندا ہے نا بندہ او دیاں اداواں نو اپناندا ہے جی دے نال بندے نو محبت ہوندی ہے پھر بندہ او دی پسند نو اپنی پسند جاندا ہے محبوب نو جڑیاں چیزاں پسند ہون تے پھر سانو بھی وہی پسند کرنیاں چاہیے نے ویکھو نا ماں جڑی ہے نا ماں اینو اپنے بیٹے نال بڑا پیار ہوندا ہے بڑی محبت ہوندی تے ماں دا بیٹا ہے پردیس دے اندر مہینے بعد 2 مہینے بعد سال بعد گھر امی ابو نو ملن واسطے جدوں آئے تے ماں اپنے پتر نو سینے لاندی ہے بوسے دیندی ہے جی آیا نو مرحبا بسم اللہ آخدی تے بیٹا بعض دفعہ جدوں تھکیا ہوندا ہے نا تے او کہندا امی جی باقی ساریاں گلاں بعد چون گیاں بڑا لمبا سفر کیتا ہے مینوں بھوک بڑی لگی ہے دسو پکایا کیے تے ماں کہندی پتر کی پکانا سی 6 مہینیاں بعد میرا پتر گھر آیا ہے میں اج او سارے کھانے تیار کیتے نے جڑے میرے پتر نوں پسند نے جڑے میرے پتر نوں چنگے لگدے پتہ لگا ماں نوں اپنے بیٹے نال بڑا پیار ہوندا ہے تے ماں نوں بیٹے دی پسند دا بھی پتہ ہے تے ماں اپنے بیٹے دی پسند دا خیال بھی رکھدی اس واسطے اگر سانو نبی پاک نال پیار ہے نا محبت ہے تے پھر سانو حضور نبی کریم دی پسند دا پتہ ہونا چاہیے سانو پتہ ہے کہ نبی پاک کنہ چیزاں نو پسند کریا کردے سن کنہ چیزاں نو ناپسند جانیا کردے سن بس ساڈا پیار دا دعویٰ تے محبت دا دعویٰ تے اظہار تے نعرے مار کے ٹر جانے ہاں تے پیار دے
اصل جڑے نے معاملات انہوں نے سمجھتے ہی نہیں. او بھائی محبت رسول دا اے بھی ایک تقاضا ہے جتھے ہور بے شمار نے, اے بھی محبت رسول دا تقاضا ہے کہ اگر تو نبی پاک نال سچا پیار کرنا ہے تو پھر میرے نبی دی پسند نو ہی اپنی پسند بنا لے. یہ محبت رسول دا ساڈا پتہ ہے کی حال ہے, نعرہ تے مارنے حرمت رسول پر جان بھی قربان ہے تے وال کٹان چل جائیے نا حمام دے وچ, وہ پھر پوچھدا ہے کداں دے کٹنے تے اسی بڑے شوق نال آنے فلاں یہودی ورگے کٹ دیو, او عیسائی جڑا نچن تے گان والا ہے او دے ورگے کٹ دیو. کیا تیری محبت, کیا تیرا پیار, ایدے نعرہ مارے رسول تے جان بھی قربان ہے, او دے تینوں نبی دا ہیئر سٹائل ہی چنگا نہیں لگا, تینوں پسند آیا تے سکھاں دا ہیئر سٹائل پسند آیا, نچن تے گان والے عیسائیاں تے مرزائیاں نو تو اپنایا, انہاں دی تو پسند نو اپنی پسند بنایا, تو اپنے آپ نو مسلمان تے نبی دا محب کہلانا. او بھائی نبی پاک دی پسند دا خیال رکھنا. میرا درس سن لو, میں بیان کرنا چاہنا پسند میرے حضور کی, نبی پاک دی پسند, آپ دے پسندیدہ اعمال, آپ دی پسندیدہ چیزاں. آؤ ذرا توجہ فرما لو, اے گلاں اللہ نے قرآن وچ بیان کیتیاں نے, بس ادھی توجہ نہیں کی تھی. اللہ رب العالمین اعلان فرماندے نے, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے, لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. اللہ رب العالمین فرماندے نے, دنیا کائنات دے لوگو, او لوگ جڑے اللہ دی ربوبیت و الوہیت و وحدانیت ایمان لے کر کے آئے, او لوگ جڑے قیامت دے دن تے ایمان رکھن والے نے. اللہ نے اہل ایمان, اللہ دا ذکر کرنے والے, اللہ دا شکر کرنے والے لوگاں نو مخاطب کیتا ہے. ان سمجھو نا رائے ونڈ دے رہنے والے, اللہ نے توانو مخاطب کیتا ہے, اللہ نے مینو مخاطب کیتا ہے. اللہ فرماندے نے, لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ فرماندے نے, دنیا والیو اسا اپنے نبی نو تواڈے واسطے بہترین نمونہ بنا کے بھیجیا ہے. نبی پاک دی ساری حیاتی, آپ دی ساری سیرت ساڈے واسطے بہترین اسوہ حسنہ. اللہ فرماندے نے, میں مشعل راہ بنا دیتا ہے, تساں اپنی زندگی نو گزارنا ہے جویں میرے نبی نے گزاریا ہے. راتاں گزرن تے اسی انداز دے نال, دن گزرن تے اسی انداز دے نال, نماز پڑھو طریقہ کملی والے دا, زکات دیو طریقہ کملی والے دا, حج کرو طریقہ کملی والے دا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ فرماندے نے, دنیا والیو میں اپنے نبی دی ذات نو ایمان والیاں واسطے آئیڈیل بنا دیتا ہے. تسی اپنا آئیڈیل بناؤ میرے محبوب پیغمبر نو, او ایمان والیاں رائے ونڈ رہنے والیاں, ادا گرتواں کر کے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والیاں. سونیا ویرا, میں جڑا پیغام دینا چاہنا وا, یہودیاں نو اپنا آئیڈیل نہ بنایا کر, عیسائیاں دی سیرت نو نہ اپنایا کر, نچن تے گان والیاں دے طریقے اختیار نہ کریا کر. آ میرے نبی دا طریقہ اختیار کر, آ میرے نبی دی سنت نال پیار کر, آ میرے نبی دی پسند دا خیال رکھیا کر. جاننا نبی پاک فرماندے نے, لوگوں جس بندے نے دنیا تے جس قوم دی مشابہت اختیار کی تھی, قیامت دا دن ہوئے گا اسی قوم نال اٹھایا جائے گا. سونیا مرضیاں تیریاں نے, تو عیسائیاں دے نال اٹھنا چاہنا ہے, تو مرضیاں دے نال اٹھنا چاہنا ہے, تو نچن تے گان والیاں دا ساتھ چاہنا ہے یا قیامت والے دن میرے محبوب پیغمبر دا ساتھ چاہنا ہے, میرے نبی دی سنت نال پیار کرنا ہے, حضور دی پسند دا خیال رکھنا ہے. اللہ فرماندے نے, لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اسا اپنے نبی نو تواڈے واسطے اسوہ حسنہ بنایا. میرے نبی نے جس چیز نو پسند کیتا تسی بھی انہوں پسند کرنا ہے, او دے نال پیار کرنا ہے. اللہ دے قرآن دے کو اور مقام سنیا جے ذرا. اللہ رب العالمین اعلان فرما رہے نے, اللہ فرماندے نے, وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ
اللہ رب العالمین فرماندے نے دنیا والیو میرا نبی جو تانوں دے دے او لے لیا کرو، جتھوں میرا نبی تانوں روک دے اتھوں رک جایا کرو، میرا پیغمبر جس بات دا آرڈر دے دے انہوں من لینا اوندے تے ڈٹ جانا ہے، جتھوں میرا نبی منع کر دے او دے تو بعد آ جانا ہے۔ ان سمجھو نا میرے موضوع دے متعلق ہے صاحب دا ترجمہ، میں صاحب دا ترجمہ اس انداز نال کراں گا۔ اللہ مینوں تینوں سمجھانا چاہ رہے نے سونیا، اللہ فرماندے نے میرا نبی جس چیز نو پسند کردا ہے اونوں پسند کریا کرو، جنوں میرا نبی نہ پسند جانے اونوں نہ پسند جانیا کرو۔ بڑے شوق نال شراب پینا ہے، تینوں نہیں پتا میرے نبی نے انہوں پسند نہیں کیتا، میں بڑے شوق نال جناب کلمہ بھی پڑھنا ہے تے دعویٰ محبت دا بھی کرنا ہے، تے بیٹھ کے دکاناں تے ڈیریاں تے جوا کھیڈن لگ جانا ہے، میرے نبی نے انہوں نہ پسند جانیا ہے، نہ شراباں پیا کرو نہ جوا کھیڑیا کرو۔ اللہ اکبر، نبی پاک دی پسند دا خیال رکھو، میرے نبی دے ادب دا تقاضا، حضور دی محبت دا تقاضا، میرے نبی دی سیرت دا ایک پہلو ہے بھی یہ سوڑیا، میرے نبی نے ساری زندگی اچھیاں چیزاں دا انتخاب کیتا ہے، اچھیاں چیزاں نو پسند فرمایا ہے جڑیاں میرے تیرے واسطے بہتری تے فضائل دا سبب بنن گیا۔ آؤ پسند نبی پاک دی اپنا لو، اور میں تینوں رائے وینٹ دے اندر ایک پیغام دینا چاہنا سونیا، قسم رب ذوالجلال دیے اگر تو میرے نبی دی پسند دا خیال رکھیں گا اللہ نو تو پسند آ جائیں گا، اگر تو نبی پاک دی پسند دا خیال رکھیں گا پھر میرے مولا نو تو پسند آ جائیں گا۔ اللہ اکبر، مدنی کو نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے۔ اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرما دے نے ایک کملی والے سونے محبوبہ اعلان فرما دیو، دنیا والے نو پیغام سنا دیو نا جڑے چاہندے نے کہ اسی اپنے اللہ نو پسند آ جائیے، ساڈا مولا ساڈے نال پیار کرے، انہاں نو کہو فتبعونی، تہاڈی تابعداری کریا کرن، تہاڈی اتباع تے فرما برداری کریا کرن، ان سمجھو نا تہاڈی پسند دا خیال رکھن، تہاڈی سنت نال پیار کرن، تہاڈا طریقہ اپنا لین، اگر ایک کم کرن گے فتبعونی، اللہ فرماندے نے یحببکم اللہ، اگر تہاڈا طریقہ اختیار کرن گے، تہاڈی پیروی کرن گے، میں اللہ انہاں تے راضی ہو جاواں گا، میں اللہ نو لوگ پسند آ جان گے، تے جدوں تسی اللہ نو پسند آ جاؤ گے پھر پتہ ہے کی ہوئے گا، اللہ فرماندے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ فرماندے نے ایسے لوگاں دے جنہاں نے میرے نبی دی پسند دا خیال کیتا، میرے کملی والے دا طریقہ اپنایا، ایسے لوگاں نو کائنات دا رب انہاں دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر چھڑے گا، اللہ انہاں دیاں غلطیاں تے عیباں تے رحمت دے قلم پھیر دے گا۔ کیڑے بندے دی جڑا میرے نبی دی سنت نال پیار کرے گا، حضور دی پسند دا خیال رکھے گا۔ آؤ ہن لوگوں توجہ کرنا، بڑے اختصار دے نال دو چار باتاں محبت و پیار دے نال نبی پاک دی پسند دے حوالے نال کردا جاواں۔ حضور نو کیڑے اعمال پسند سن، میرے نبی دیاں پسندیدہ چیزاں کیڑیاں سن، آؤ ہن لوگوں توجہ کر دے جانا۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ، نہیں اگے میں نہیں بولیا، نبی پاک دا نام آیا، درود محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام نامی اس میں گرامی آوے، درود ذرا ذوق شوق نال محبت نال پڑھیا کرو۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے، او دی ذات تے پڑھنا ہے جی دی ذات تے درود کائنات دا رب اللہ اکبر آپ پڑھدا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ، اللہ بھی نبی دی ذات تے درود بھیجدا ہے۔ حضرات توجہ کرنا، چلو محبت دا اظہار اس انداز دے نال کرا، میں نہ اللہ خود بھیجیندا ہے، اللہ خود بھیجیندا ہے، صلوات ہووے
माशाअल्लाह اللہ خود بھی جیندہ ہے صلوات ہووے قرآن سارا جیدی نات ہووے اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں او دا جوڑ کوئی نہیں چمکیلا مکھڑا جگمگ پشانی چمکیلا مکھڑا جگمگ پشانی کل جگ دے اندر جیدہ کوئی نشانی کل جگ دے اندر جیدہ کوئی نشانی اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں او دا جوڑ کوئی نہیں گل سن والی جے سجدے چ پے کے اللہ اکبر تیری تے میری او شفاعت کرسی تیری تے میری او شفاعت کرسی سجدے چ پے کے گل بات کرسی سجدے چ پے کے گل بات کرسی اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں او دا جوڑ کوئی نہیں کئی لکھ کروڑا کلمہ دواتا کئی لکھ کروڑا کلمہ دواتا لکھ سکدیاں نہیں جس دیاں ناتا لکھ سکدیاں نہیں جس دیاں ناتا اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں او دا جوڑ کوئی نہیں حبشی نے سنگتاں دا ول سکھایا حبشی نے سنگتاں دا ول سکھایا صدیق لگیاں دا حق ادایا صدیق لگیاں دا حق ادایا اللہ گوائے او دا جوڑ کوئی نہیں او دا جوڑ کوئی نہیں اور لوگوں توجہ کرنا غور کرنا حضور دی پسند بیان کرنا چاہنا پسند میرے حضور دی توجہ کرنا ذرا غور دے نال ایک دن نبی پاک علیہ السلام دا ایک صحابی میرے نبی دے گھر چل کے دروازہ کھٹکھٹایا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دروازے تے آئیاں کون دروازے تے دستک دے رہے آئے آنے والا آندہ ہے امی جی میں نبی پاک دے بارے کو سوال کرنے واسطے آیا وہاں ایک گل پوچھنا چاہنا تے امی جان فرمان دینے ہاں پوچھنے والے سوال کرنے والے کر سوال کی سوال کرنا چاہنا ہے کہنے لگا امی جی دسو تے صحیح نا آقا علیہ السلام دا پسندیدہ عمل کیڑا ہے جڑا عمل میرے نبی نو بڑا چنگا لگدا ہوے بڑا محبوب ہوے نبی پاک علیہ السلام نو عمل او عمل مینوں بھی دس دیو تاکہ میں اون دے عمل پیرا ہو جاواں گل بڑی توجہ دل سنیا جے بڑے پیار دے آقا علیہ السلام دی زوجہ محترمہ تے میری تیری امی جان فرماندی نے آن والے سوال کرنے والے گل سننا ذرا اگر تو پوچھنا چاہنا نبی پاک دا پسندیدہ عمل تے میرے نبی نو عمل بڑا پسند سی محبوب کیڑا اللہ اکبر ماں جی کیڑا عمل فرمایا او عمل جڑا چھوٹا ہوے پر پابندی والا عمل ہوے پابندی والا عمل تسلسل والا عمل ڈیلی روٹین نال کیتا جان والا عمل نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں نے اللہ دے رسول نو عمل بڑا چنگا لگدا ہے جڑا چھوٹا ہوے مگر ہوے پابندی والا جڑا ڈیلی روٹین نال کیتا جائے ایک عمل ہوے جڑا سال بعد کیتا جاوے ایک عمل ہوے جڑا مہینے یا ہفتے بعد کیتا جائے پر او عمل میرے نبی نو بڑا پسند ہے جڑا عمل ڈیلی روٹین نال کیتا جاندا ہے کوئی ایسا عمل اختیار کر لو اونوں ڈیلی روٹین نال کریا کرو جڑا قرآن و سنت تو ثابت ہوے کوئی عمل لے لو پر روزانہ ڈیلی روٹین نال اونوں اختیار کرو نا ڈیلی روٹین نال اللہ بھی قرآن پاک دے اندر مینوں تینوں تسلسل تے پابندی دا اظہار سمجھا رہے ہیں اللہ نے کئی مقامات تے آکھیا وَيُقِيمُونَ الصَّلَاةَ اللہ فرماندے نے نماز قائم کرنے والے بن جاؤ یا نماز قائم کرنے والے اندر اللہ نے ذکر کیتا ہے اللہ نو وہ بندے چنگے لگدے نے جڑے بندے پابندی اختیار کردے نے نماز نو قائم کرنا یعنی پابندی نال پڑھنا اے دا اے مطلب نہیں ایک چھڑ دینی تے چار پڑھ لینیاں چار پڑھ لینیاں تے ایک نو جناب ضائع کر دینا نہیں نہیں سونیا پابندی والا عمل اللہ نو چنگا لگدا ہے اللہ
دے نبی نو بھی چنگا لگدا ہے میں تیری اصلاح واسطے تینوں ایک پیغام دیواں گا میں تینوں ایک محبت دا اظہار تیرے واسطے کرنا چاہ رہا صبح فجر دی نماز پڑھنے واسطے آئے نا فجر دی نماز پڑھنے واسطے تے فجر دی نماز تو بعد ایویں واپس نہ ٹر جایا کر ہول باری مسجد دی او دے وچوں اللہ دا قرآن لے لے اے اللہ دے قرآن دی تلاوت کریا کر اللہ دا قرآن ڈیلی روٹین نال پڑھیا کر ویکھی برکتاں تے رحمتاں کیویں نازل ہوندیاں میں نہیں آندا روزانہ 10 پارے قرآن دے پڑھنے اللہ نے تیرے تے فرض کیتے میں نہیں آندا 5 پاریاں دی تلاوت دے بغیر اللہ اکبر تیرا دن نہیں گزرے گا نہیں سوڑیا اللہ نو راضی کرنے واسطے نبی پاک دے پسندیدہ عمل نال محبت کر دیا ہویا تو روزانہ ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قرآن دا پڑھے گا میرا مولا تیرے تے راضی ہو جائے گا پابندی والا عمل پابندی والا عمل چلو گل آئیے میں تانوں پابندی والا عمل دے کے جانا اللہ دی قسم دنیا تے آخرت دا فائدہ ہو جائے گا تہاڈا دنیا آخرت دا فائدہ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اللہ اکبر سیرت دا اے وی پہلو سامنے رکھو نا آقا علیہ السلام فرماندے نے صحیح الجامع دی روایت ہے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو جس بندے نے پابندی نال روزانہ دی ڈیلی روٹین دے نال صبح نو 10 مرتبہ تے شام نو 10 مرتبہ ہن اے جڑا میں عمل دس رہا دنیا آخرت دی بھلائیاں دے اندر نبی پاک فرماندے نے لوگو جڑا بندہ اللہ نو راضی کرنے واسطے اخلاص نیت نال صبح بھی 10 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہے تے شام نو بھی 10 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہے آقا فرماندے کل قیامت دا دیہاڑا ہوئے گا جدوں نفسا نفسی دا عالم ہوئے گا سورج لوکاں نو تانبے دی طرح تپا رہا ہوئے گا ہر بندہ غمزدہ تے پریشان تے دکھی ہوئے گا ہر بندہ غم دی کیفیت اندر ہوئے گا اللہ اکبر جدوں تیرے یار بیلی تیرے کام نہیں آن گے تیرے ماں باپ تیرا ساتھ چھوڑ جان گے ایسی کیفیت دے اندر جدوں نبی بھی اللہ دے رب نفسی دیاں صداواں دے ہون گے ایسا بندہ جڑا ڈیلی روٹین نال پابندی نال صبح نو 10 واری تے شام نو 10 واری درود ابراہیمی میرے نبی دی ذات تے پڑھدا رہے آقا فرماندے نے ایسے بندے نو کائنات دا رب میری سفارش دا حقدار بنا چھڈے گا نبی پاک دی سفارش مل جائے گی اس بندے نو پابندی والا عمل کرنا ہے پابندی والا میرا نبی سجدے پہ کے تیری سفارش فرمائے گا منظر بڑا پیارا ہونا میں منظر تیرے سامنے رکھ دینا میں نہ رب نے کرم دی چھاں کرنی کہو سبحان اللہ تہاڈی جان چھڈا ہے کالی بیٹھے ہو تسی بھی ماشاءاللہ چلو توجہ فرماؤ رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے سارے سجدے وچوں اٹھا لے سونا رب فرماندے نے سارے سجدے وچوں اٹھا لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی میں کوئی تیتھوں شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ حضرت مولانا الیاس مدنی صاحب میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی حضور کی فرمان کے میرا ایمان میرا تصور نہ پہلا چھڑ دے میرے امتی سارے میرے سونے مال کا پہلا چھڑ دے اج آسی سارے اگلی گل میں تا کرنی جس دم یار شان مصطفیٰ ہاتھ اٹھا کے عظمت مصطفیٰ مقام مصطفیٰ مسلک کے اہل حدیث خطباء اہل حدیث مولانا محمد الیاس مدنی صاحب جس دم یار نے ہاں کرنی اللہ دا وعدہ والا سوف یعطیک ربک فترضی اللہ دا وعدہ تے وعد کی آئے گی جیڑا تیری مندار ہے
میرے سونے جیڑا تیری مندار اج جنت اس دے نا کرنی رب جنت اس دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا گلاں میرے کو ڈھیر ساریاں نے علماء تشریف فرما نے پھر کدی موقع ملیا تفصیلی باتاں ہون گیاں نبی دی پسند دا خیال کرو میرے نبی دی پسند نال پیار کرو گے حضور دی سنت دا خیال رکھو گے حضور فرماندے نے من احب سنتی فقد احبنی جن نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا من احبنی کانا معی فی الجنہ تے جن نے پھر میرے نال پیار کیتا وہ جنت وچ میرے نال ہوئے گا اللہ تنو سارے محبوب دا ساتھ نصیب فرمائے دعائے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو رائے ونڈ والو ہم تمہارے لیے دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ